السلام علیکم دوستو، کیا حال چال ہے جی؟ امید ہے تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ تے ساڈا خیال رکھیو، تسی سمجھ ہی گئے ہو کہ ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک کریو۔ تے چلدے آں اج دی ویڈیو دی طرف۔ آ دیکھو جی دوستو، الغازی ٹریکٹر 2022 ماڈل، نیو سٹیکر دے نال۔ تے ایہدا آپاں باقی وی معلومات لیندے آں تے اک دفعہ the review تھوڑا جیہا کر لو۔ کمپنی دے وچ سپیسر وی پایا جی۔ آہ جیہڑا سپیسر تقریباً ایہہ 2-2.5 انچ دا تقریباً ہے سپیسر۔ 1.5 انچ دا سپیسر کمپنی نے ایڈ کیتا تاکہ ٹریکٹر اگے نالوں لمبا ہو گیا تھوڑا جیہا، اوہ ٹریکٹر اگوں اٹھدا وی گھٹ آ۔ باقی پینٹ کوالٹی وی ایہدی بہت بہتر کیتی ہے میرے حساب نال اگے نالوں۔ ایہہ جیہڑی تسی دیکھ لو چیسی the pant quality ہے جیہڑی، ایہہ کمپنی نے پہلاں نالوں زیادہ بہتر کیتی ہوئی ہے۔ پاور جیک وی ایہناں نے بہت اچھی کوالٹی دا لایا۔ پہلے ایہناں سیلاں وغیرہ یا لیک وغیرہ، پائپ وغیرہ دا فرق سی، اوہ بہتر کر دتا کمپنی نے۔ پائپ دی لینتھ وی گھٹائی ہے ایہدی پاور دی۔ اگے پائپ زیادہ لمبا ہوندا سی، ہن چھوٹا کر دتا، جداں 85 دا اج کل ہویا۔ ٹائر ایہنوں آ رہے آ جی جنرل اور پینتھر دے۔ ایہہ پینتھر دے ٹائر سگوں زیادہ بہتر آ، کیونکہ ایہدی پلائی زیادہ ہوندی ہے۔ ایہہ لنکاں دی موٹائی وی 640 والی کر دتی ہے، زیادہ لمبیاں وی اور موٹائی وی زیادہ وا، مضبوط آ پچھوں ٹریکٹر ہر طرح۔ مڈ گارڈ وغیرہ وی بہت اچھے آ۔ اوور آل ٹریکٹر دی جیہڑی آ نا چیسی دا پینٹ وغیرہ بہت زبردست آ۔ ایل ای ڈی لائٹ 85 والی جس طرح، اس طرح دی لائٹ لائی آ، ایہہ خراب وی نہیں ہوندی اور سیٹ وی بہت اچھی آ۔ تے آہ پلیٹاں وغیرہ وی ایہناں نے اگے نال نہیں سی ہوندیاں، ہن ایہہ نال ایڈ کیتیاں ہوئیاں کمپنی نے۔ ایہہ جیہڑیاں باہر والی سائیڈ توں ادھروں آہ جیہڑی پلیٹ تسی دیکھ سکدے ہو۔ اوور آل ٹریکٹر دی ماشاءاللہ بہت ہی پیاری لک آ۔ پینتھر دے ٹائراں نال آ جی ایہہ۔ آہ تسی دیکھ سکدے آ، آہ پینتھر دے ٹائر آ جی آہ۔ پینتھر دا ٹائر مینوں تے دوستو زیادہ پسند آ۔ باقی اوور آل تسی ٹریکٹر دی لک دیکھ سکدے آ۔ اس توں علاوہ کمپنی نے میرا خیال ٹیوب دے وچ وی بہتری کیتی آ نا، ٹیوباں دے وچ وی۔ سٹین لیس سٹیل ٹیوب دی بہتری وی کیتی آ، کلچ وچ وی چینجنگ کیتی آ۔ کلچ وی کمپنی نے بہت بہتر کیتا۔ تے ادھر آ کھڑا جی 480 آ وڈے ٹائراں چ غازی دے نال، جیہڑا پاور پلس جیہڑا نواں ماڈل ایہناں نے کڈھیا، سندھ ماڈل جیہڑا کڈھیا سی، اوہ ٹریکٹر پنجاب وچ وی اوہناں ٹریکٹر ایہناں دینا شروع کر دتا۔ ایہدے وچ وی غازی طرح سپیسر ایہدے وچ وی دتا گیا جی، تسی دیکھ لو۔ ایہہ 480 آ، ایہہ وی پاور سٹیئرنگ وچ آ۔ تے پاور جیک ایہنوں وی اوہ غازی والا اچھا جیک لگا ہویا وا اور پینٹ کوالٹی وی بہت اچھی ہے، تسی دیکھ لو۔ ایہدیاں لنکاں وی غازی والیاں کیتیاں وا، بیک لنکاں اس ٹریکٹر دیاں۔ موٹائی وی بہت اچھی ہے جی، پہلے نالوں بہت زیادہ مضبوط آ۔ ایہہ جیہڑی کمانی جیہڑی آ ایہدی ہائیڈرالک کمانی، ایہہ وی وڈے فیئٹ والی آ۔ تے لمبائی وی زیادہ، تہانوں دکھایا کہ ایہدی سپیسر ایہنوں وی ایڈ کیتا وا، ٹیوباں وچ ایہدے وی بہتری کمپنی نے کیتی آ۔ ایہہ دیکھ سکدے ہو تسی۔ ایہدا مطلب ٹائر ایہدے بہت اچھے آ جی، ٹریکٹر دی لک جیہڑی زیادہ اچھی ہو جاندی ہے ہور وی۔ پینتھر دے ٹائراں وچ ہے ایہہ وی۔ تے اسی اس ٹائم کھڑے آں جی رحمت سنز تے فورٹ عباس۔ ایہناں دے حاصل پور شوروم وی ہے اور فورٹ عباس وی ہے رحمت سنز دے ناں توں۔ آہ اوور آل شوروم دی لک آ جی۔ تے دعاواں سانوں یاد رکھیو جی، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک we کریو۔ اللہ حافظ۔